بسم الله الرحمن الرحيم. چت جناب چھت استاد زید بٹ مرتضیٰ بٹ ڈنگا لالا جی کنے کبوتر بہ گئے نے چار پانچ بہ گئے نے تے کنے سامنے نے کبوتر سارے سامنے نے تے کتھو آئے ہو تسی کنجات وچ جناب صحیح لو جی پانچ کبوتر بہ گئے نے دوجے کبوتر ہے سامنے میدانہ وچ